سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مومن بندہ پکا مومن جی خالص ایمان والا سبحان اللہ جی خالص ایمان والا جی مولوی دیا کچھیا باتاں تے مطمئن بولو نہیں ہوں سارے بولو بگلے والے ہو جی مومن بندہ جی مولوی دیا باتاں تے مطمئن نہیں ہوتا کا مومن بندہ جی خطیبہ دیا باتاں تے مطمئن نہیں ہوتا مومن بندہ جی فلسفیاں نے فلسفے دے مطمئن نہیں ہوتا مومن بندہ منطقیاں دے علم دے مطمئن نہیں ہوتا مومن بندہ دنیا دے معیشت دانا دے علم دے مطمئن نہیں ہوتا مومن بندہ بڑے بڑے بہروپیاں دے ظاہری دینی روپ ہوئے کے مطمئن نہیں ہوتا مومن بندہ جدوں بھی مطمئن ہوتا ہے اللہ دے قرآن سے مطمئن ہوتا ہے سبحان اللہ سبحان اللہ اللہ دے قرآن دے بولو نا سارے کھانے سے مطمئن ہوتا ہے اللہ دے قرآن دے جی سبحان اللہ جی مومن بندے دا اطمینان اگر اطمینان کے نام کافیہ جڑے تو پھر آئے گا قرآن سبحان اللہ مومن بندے دا اطمینان سبحان اللہ دا قرآن سارا مجمع بولے مومن بندے دا اطمینان اللہ دا قرآن سارا بولتا بولا جی مومن بندے دا اطمینان اللہ دا قرآن مومن دکان دے ہوئے او دا اطمینان اللہ دا قرآن مومن مکان چھوئے او دا اطمینان اللہ دا قرآن مومن بندہ سفر چھوئے او دا اطمینان اللہ دا قرآن مومن مستا ہوئے او دا اطمینان اللہ دا قرآن مومن مستا ہوئے او دا اطمینان اللہ دا قرآن خاندان جڑے ہوئے تے مومن بندے دا اطمینان اللہ دا قرآن خاندان ٹوٹ جائے تے مومن بندے دا اطمینان اللہ دا قرآن معیشت ٹردی ہوئے تے مومن بندے دا اطمینان اللہ دا قرآن بیمار ہوئے تے دا اطمینان اللہ دا قرآن پتر لبرے ہوئے تے دا اطمینان اللہ دا قرآن پتر نہیں پھیلودا تے دا اطمینان اللہ دا قرآن خوشیاں لبھیے دے تے دا اطمینان اللہ دا قرآن غمیت آیا ہویا ہے تے دا اطمینان اللہ دا قرآن یہ دعا پکار پہ کرنا ہے تے دا اطمینان اللہ دا قرآن سبحان اللہ ماشاء اللہ وہ انہاں گلاں تے کرنے نہیں دھردا کہ مولوی کی پہ کہتے ہیں وہ کہتا قرآن کی کرنا ہے سبحان اللہ سبحان اللہ جی سبحان اللہ اس میں یہ سب سے بڑی بات کیا ہے کہ اللہ کا قرآن قرآن کی کہتا ہے اللہ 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 کرنا دے اندر گلنا سنیا وہ دے کرنا نل گلنا ٹکرایا کہ انبیاء تے اولیاء موت جا پیر دوبار اپنی دنیا دیا قبران دے اندر زندہ ہو جاندے نے مومن بندہ نہیں مطمئن نہیں ہوندہ جی جملے ان غور میں سنیں جی جی